نبی علیہ السلام نے فرمایا سی نا علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے، ایک رافضی ایک خارجی۔ رافضی وہ لوگ نے جنہ حد تو زیادہ حضرت علی دی شان دے اندر غلو کیتا ہے اور حضرت علی نو چک کے خدا دی سیٹ تے بٹھا دیتا ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو خالق بنا دیتا ہے، مشکل کشا حاجت روا۔ اور خارجی وہ لوگ نے جنہ علی نہ حد تو زیادہ بغض رکھے ہے اور حضرت علی نو بھائیا کتے تینوں پینٹ آ لیا، تینوں کتے آرام نہیں ہے، تو نوی ٹینشن بنائی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نو شہید کرن والے عبد الرحمن بن ملجم خارجی سی۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے صلح کی تھی حضرت امیر معاویہ نا، حضرت حسن نو زہر دین والے کوفے دے خارجی سن۔ جلاء العیون چ ملا باقر مجلسی نے لکھے ہے 18,000 خط لکھ کے حضرت حسین نو کوفے چ بلان والے خارجی اور حضرت حسین دا خانوادہ ذبح کرنے والے خارجی، ہنے خارجی یہ جڑا حضرت علی نو گالیاں دے رہے، نبی دے صحابی سعید بن زید فرمان لگے علی نو گالا کٹنا پیا ظالمہ۔ علی نبی علیہ السلام دے بھائی بھی نے، پیغمبر دے داماد بھی نے، نبی نے حضرت علی دی پرورش خود کی تھی تو اور علی دے متعلق آقا نے فرمایا سی من سب علی فقد سب علی، جنہیں علی نو برا بھلا کیا انہیں منو محمد نو برا بھلا کیا صلی اللہ علیہ وسلم۔ من آزا علی فقد آزانی، جنہیں علی نو دکھ دیتا انہیں منو محمد نو دکھ دیتا۔ من ابغض علی فقد ابغضنی، جنہیں علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا صلی اللہ علیہ وسلم۔ من احب علی فقد احبنی، جنہیں علی نہ محبت کی تھی انہیں میں محمد نہ محبت کی تھی صلی اللہ علیہ وسلم۔ تے نبی دے ادنا جے صحابی دی عظمت شان مان نہیں، تو علی نو گالیاں دے رہے ہیں۔ اور میں نبی علیہ السلام کو حدیث اپنے کنا نہ سنی سی، حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ فرمان حضرت 10ویں کی حدیث سنی ہے، اور سعید بن زید لگے نے حدیث بیان کرن، فرمایا آقا نے فرمایا سی کہ ایک بندے نو عمر نو مل جائے، عمر نو کنی ہے 1780 سال، الوداع چی امام ابن کثیر نے لکھے 1780 سال ایک بندے نو عمر نو مل جائے، وہ نمازاں پڑھے، روزے رکھے، حج کرے، زکوٰۃ دے، صدقات و خیرات کرے، نیکیاں کرے، فرمایا او دی عمر نو دی عبادت ایک پلڑے چ تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتا۔ تو حضرت علی نو گالیاں دے رہے، اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے عنہما، آندے نے تھوڑی پوری زندگی دی عبادت ایک پلڑے چ اور میرے صحابی دا پیغمبر دی صحبت چ بیٹھنا کچھ کڑی واسطے ایک پلڑے چ۔ آقا فرماندے نے اور تھوڑا احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا ایک پلڑے چ تے میرے صحابی دا ایک مٹھ جاؤں اللہ دے راج دینا ایک پلڑے چ۔ یعنی احد پہاڑ دے برابر تھوڑا جڑا سونا ہے نا، وہ میرے صحابی دے ایک مٹھ جاؤں دا مقابلہ نہیں کر سکتا۔ تے کئی ہونے ایڈے لائن نے وہ صحابہ تے تنقیس کر دینے، انہاں دا مطمع نظر ہی صرف صحابہ دے اتے بحث کرنا ہے، فلاں صحابی اس طرح فلاں طلحہ تے زبیر جڑے سن وہ باغی سن معاذ اللہ، حضرت اماں جی عائشہ صدیقہ معاذ اللہ باغی سن، معاذ اللہ وہ جہنمی بھی سن، نالے بھی کیا گیا وہ لائن
بدکماش آدمی ماں جی عائشہ کے متعلق کیویں دے الفاظ بولتا ہے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ وہ شخصیت ہے. نبی علیہ السلام نے فرمایا سی عائشہ جدوں تیرے تے پریشانی آتی ہے ادو ہی امت واسطے آسانی پیدا ہو جاتی. اور ماں جی عائشہ تے الزام آیا دیکھو نا حضرت بی بی مریم تے الزام آیا تے پاک دامنی تے دودھ پیندا بچہ بولے. حضرت جریج تے الزام آیا دودھ پیندا بچہ بولے. حضرت یوسف علیہ السلام تے الزام آیا دودھ پیندا بچہ بولے. جدو تیری میری ماں عائشہ تے الزام آیا عرش تو رب سچا بولے. اور پھر آقا فرماندے نے عائشہ اے سامنے جبریل کھڑا ہے تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہے. نال آقا فرماندے نے فی ثلاثتی لیال 3 راتاں جبریل ایک رومال تے اندر عائشہ تیری تصویر لے کے آندا رہا ہے. تے جدوں میں کھولنا سا تو نہیں سا تے نال ہی جبریل کہندا سی ہاذہی زوجتک فی الدنیا والآخرہ. سونیا عائشہ تہاڈی دنیا چ بھی بیوی ہے تے آخرت چ بھی بیوی. تے آقا فرماندے نے عائشہ تو زوجتی فی الجنہ دنیا دے لوگوں عائشہ جنت بھی میری بیوی ہے. سبحان اللہ سبحان اللہ. آئیے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہ مجمعین آقا فرماندے نے لا تمس النار مسلما رانی او رعا مرانی. لوگوں اس بندے نو جہنم دی آگ چھوئے گی بھی نہیں جنہیں ایمان دی حالت دے اندر میرے پیغمبر دے چہرہ پر انوار نو ویکھے ہے. ارگے فرمایا او رعا مرانی صرف صحابی دی گل نہیں فرمایا انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی جنہیں میرے ویکھن والے نو ویکھے ہے جنہیں میرے ابو بکر نو ویکھے ہے عمر عثمان حیدر کرار حیدر علی نو ویکھے ہے انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی جنہیں میرے بدر دے صحابہ نو ویکھے ہے احد دے صحابہ نو دیکھے ہے انہوں جہنم دی آگ نہیں چھوئے گی. آؤ میں ایک حدیث اور بیان کرا. آقا فرماندے نے توبہ لمن رآنی خوشخبری دے دیو خوشخبری دے دیو کادی جنت دی جنہیں ایمان دی آلچ منو ویکھے ہے. توبہ او رآ من رآنی انہوں بھی جنت دی خوشخبری دے دیو جنہیں میرے ویکھن والے نو ویکھے ہے جنہیں میرے صدیق عمر عثمان علی نو دیکھے ہے جنہیں میرے بلال طلحہ زبیر نو ویکھے ہے انہوں بھی جنت دی خوشخبری دے دیو. انہیں تے غور کریا جے سلسلہ سیادی حدیث ہے آقا فرماندے نے جنہیں منو ویکھ کے ایمان لے آندہ ہے انہوں جنت دی 1 دفعہ خوشخبری تے جنہیں منو بغیر ویکھن تو منے ہیں انہوں جنت دی 7 دفعہ خوشخبری. کتنی دفعہ 7 دفعہ. آسا ان آقا نو ویکھیا تے نہیں نا کیوں بھائی صاحب اسی ویکھیا نہیں بغیر ویکھن تو ہی منیا جے نا. رب نو ویکھیا نہیں بغیر ویکھن تو منے صحابہ نو دیکھیا نہیں بغیر ویکھن تو منے قرآن اتردا ویکھیا نہیں یقین ہے قرآن سچی کتاب ہے. فرمایا جنہیں بغیر ویکھن تو منے ہیں انہوں جنت دی 7 دفعہ خوشخبری. اور مسجد کوثر چاہنے والوں فیصلہ بادیو تھوڑے واسطے زبان نبوت نے 7 دفعہ خوشخبری دیتی ہے جنت. سبحان. پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہ مجمعین اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم. اللہ دینے میں نبی دے صحابہ دے دلان دے تقوی دا امتحان لے ہے. ذرا سنیے توجہ دے نال امتحان دا لفظ سامنے آیا ہے. اللہ یہ نبی دے صحابہ کیڑے مدرسے دے فارغ نے انہاں دا معلم تے مدرس کون ہے انہاں دا نصاب کی ہے. اللہ فرما دے نے قرآن پڑھ لو فرمایا ان اول بیت وزی للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اونا دا مدرسہ بیت اللہ اللہ تھانو سارے انو لے جائے.
اللہ جڑے ہولی آمین آندے نہیں آندے ہی انہاں نوں کو 5 سال ٹھہر کے لے جائیں اللہ مدت گزریے سکھ دیاں نوں جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردا تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ نگان نو جی کردا میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ ہمن رے چج کر کے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی جتھے ستائے اللہ تیرا نبی اتھے مر کھپ جان نو جی کردا مدرسہ کیڑا بیت اللہ ان معلم کون ہے فرمایا هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِینٍ آئے امیہ دے وچوں ان پڑھاں دے وچوں اللہ دے نے اسی جرا معلم تے مدرس بنایا هو الذی بعث فی الامیین الذین یتبعون الرسول النبی الامی الذی فرمایا میرے پیغمبر دی صفت بھی امی ہے صحیح بخاری دی روایت ہے حرزا للامیین امیہ دے نگہبان بن کے آئے جدو امی دی نسبت آقا وال ہوئے گی پھر یہ نہیں کہنا ان پڑھ نبی نہیں بلکہ امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کو لو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کو لو پڑھیا ہوئے جڑا کسے انسان کو لو پڑھے نبی ہوندہ ہے بولو دے صحیح مرزا غلام احمد قادیانی نو کان پھڑا کے ماسٹر چھتر مار دے بڑا نلائق آدمی سی جڑا کو کان پھڑا کے جڑا لتر کھائے وہ نبی ہوندہ ہے بولیا جی تو آڈے فیصلہ باج بھی اگلے دن بی بی ایک نوی نبی آئی وہ بولتے وہ الو دی چرخی نہ ہوئے تو انہیں نبوت دا دعویٰ کیتا ہے نا بولتے ہاں بلکل انہاں نو کیفرے کردہ دیکھو نا نبوت نو تے لوکاں مذاق سمجھ دے جنہوں قرآن پڑھنا نہیں ہوندہ وہ بھی کہیں دا میں نبی ہوں جس بی بی نو قرآن تے دین دا نہیں پتا ہے میں نبی ہوں منو الہام ہوندہ ہے تو میں کہا مرزے دا کی قصور ہے انہوں بھی الہامی ہوندے سن بولتے الہامی ہوندے سن جدو مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ دے نال مناظرہ ہویا مرزے دا 11 دن تک مناظرہ ہویا امرسر دی عیدگاہ دے اندر تے 12ویں دن مرزا کے چل کے نسیہ مولانا فرمایا اور گل سنو اور میرا چیلنج بھی ایک قبول کرنا ساڑھے عالم دین نے انہاں نہ تو مبالہ کرن تو بعد 10 دن تو زندہ رہ جائیں محمد حسین بٹالوی مسئلہ کہل دی چھڑ دے گا جدو انہی گل کہی وہ کہنا کیڑے مولی صاحب سے پتا مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ مولانا معین الدین لکھوی دے دادا جان انہاں نو موت آئی ہے مسجد نبوی دے اندر سجدے دی حالت ہے روزہ تم میں ریاضی جنہ چے فوت ہوئے نے انہاں دی قبر جنت البقیج بڑی ہے تے تقوی تے للہیت اخیر سی انہوں نے پتا لگا محمد حسین بٹالوی نے مرزے نے کہا 10 دن زندہ رہ جائے کہنے لگے محمد حسین تو انہوں کہنا ہی 3 دن ہی زندہ رہ جائے سے چول نے تجھے دن ہی پھڑک جانا سی جدو انہی گل کہی تو مرزے نے جدو مرزا لگیاں بھی ایڈی وڈی گل مولوی صاحب نے کہا جڑی انہیں تجھے دن ہی پھڑک جانا انہیں کہا تے کر اولاد نہیں ہونی انہیں بھی پشین کوئی کی تھی اللہ نے 10ویں مہینے دے اندر بیٹا دیتا
जिदा नाम मौलाना मुहम्मद अली मदनी लखवी रहमत उल्लाह अलैह, मौलाना मईनुद्दीन लखवी दे बाप सन। ये कहते होंगे सन अल्लाह ने मिर्जे ने झूठा करने वास्ते मैनू भेजा। मिर्जे ने पूछा भी तेनू किवें पता है घर औलाद? उन्हें कहा मेरे ते भी फरिश्ता आसमान तो आउंदा है, वही लैके ओदा की ना है टीची टीची, उस फरिश्ते का नाम की टीची टीची ओदा नाम है। इस वास्ते वो फरिश्ता आउंदा आसमान तो वही लैके अल्लाह अल्लाह उन्हें क्या कर औलाद नहीं, औलाद हो गई। मिर्जा झूठा हो गया, कज़्ज़ाब बेईमान मुर्तद। मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह अलैह तो पहले दी गल लगा करन। हाफिज अब्दुल कादर रोपड़ी दे दौर दी बात सुन लो। पहले हाफिज साहब दा मुनाजरा होया एक मुरब्बी दे नाल, मरज़इयां दे मुरब्बी ने। हाफिज साहब फरमान लगे हाँ भी तेरा तारफ की है? आंदा जी मैं मरज़इयों का मुरब्बी हूँ। आंदा ने जी मौलवी साहब थोड़ा तारफ की है? मैं वाबियों का मुरब्बा हूँ। गल दी समझ आउं रही? मैं वाबियों का मुरब्बा। हाफिज साहब कहने लगे तू मुरब्बी है मैं मुरब्बा हाँ, तू मुअन्नस है मैं मुज़क्कर हाँ। वो ज़िद हो गया। मौलाना फरमान लगे 10वीं केड़े पॉइंट ते गल करनी? मुरब्बी आंदा ही दसो किदे ते? उन्हें कहा पशीन गोइयां दी गल कर लेने। हाफिज साहब आंदे ने मिर्जे दी कोई ऐसी पशीन कोई दस जेड़ी उन्हें पशीन कोई कीती होए ते सच्ची साबित होए, ते मेरे महबूब दी कोई पशीन कोई ऐसी दस मेरे नबी ने ज़बाने नबूवत चो पशीन कोई कीती होए ते झूठी साबित होए। एक बयान कर दे ते मैं तेरे मिर्जे दियां बयान करना सारियां ही झूठियां। उन्हें कहा तेरे मिर्जे ने आख्या मेरा ममदी बेगम का निकाह होएगा। ममदी बेगम का आशिक सी ना, नाले नबी दे नाले आशिक है, उल्लू का चरखा ना। मैं इस वास्ते ना कराची एक कॉन्फ्रेंस हुई खत्मे नबूवत ब्रिंक्स रोड थे, बहुत बड़ा इतमास। मैं क्या मरज़इयो मिर्जे की कोई ऐसी बदकारी मैनू किसी पेज ते लिख के दियो, अगर मैं उदियां किताबां जो साबित ना करा मसलक हदीस ही छड़ दिया। मैं क्या दुनिया की कोई बदकारी अयारी कोई गुनाह कोई कायनात का गुनाह ऐसा नहीं जरा मिर्जे मौजूद ना होए, और दुनिया की कोई खूबी ऐसी नहीं जी आमिना दे लाल च मौजूद ना होए। वो खूबी नहीं जी साडे महबूब च जमा नहीं, वो गुनाह ही नहीं, वो बदकारी नहीं जी मिर्जे जमा नहीं। हाफसा फरमान लगे 10 वही ममदी बेगम ते थोड़े नबी नू नबी नहीं मनदी, ते मरज़इयां दियां किताबां लिखा जिहड़ा साडे नबी नू नबी नहीं मनदा मिर्जे नू वो काफर है। ते ममदी बेगम ते फिर काफरा हुई, वो ते मिर्जे नू नबी नहीं मनदी, वो क़यामत नू जहन्नम च जाएगी। ते तुहाडा मिर्जा बरात लैके जहन्नम च जाएगा, ते जे साइयां ने घर जवाई रख लिया फिर की बनेगा? बोलते आइए जरा गौर कीजिए। आमिना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आए उमिया दे विचों मक्के चन चढ़िया जद लो होई सोना काली कुफर दी रात मुका ने आया राव भुलिया जादिया राइयानू गली बाग बहिश्त वखा ने आया फसे होए सन जेड़े विच गुनाहां दी तल मुशफिक पाओ फड़ बने ला ने आया आओ दियो मुबारका सानू लोको साडे सुतरे नसीब जगा ने आया वल्लज़ी बासफिल उम्मीयीन इन्हां दे उस्ताद कौन बन के आए? सहाबा दे मुहम्मदुर रसूलुल्लाह। उची कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे वाल वेखो, मेरे वाल निसाब किताबुल्लाह पढ़ने वाले असहाबे रसूलुल्लाह। अल्लाहु अकबर इम्तिहान लैन वाला इम्तिहान अल्लाह, रिजल्ट की है रजी अल्लाह, डिग्री की है हिज़्बुल्लाह। फैसला बादियो जेड़ा नहीं मनदा पक्का लानतुल्लाह।
بولو پکا لعنت اللہ دے لعنتی ہون چ شک کوئی نہیں جے. فرمایا تسی فیل پاس دیاں گلاں پہ کر دے ہو. اللہ دے نے میں انہاں دیاں جیباں چ جنت دے ٹکٹ پا دیتے نے. آ قرآن دا ایک اور مقام اے جڑی آیتاں لگا نا میں پڑھنا. طائف دے اندر مسجد جامع مسجد عبداللہ بن عباس وہ دی لائبریری دے اندر نا کچھ پتھر پئے نے جنہ دے اتے قرآن لکھے ہے. وہ قرآن عبداللہ بن عباس نے خود لکھے ہے. لائبریری دے اندر قرآن لکھے ہے پتھران دے. وہ قرآن حضرت عبداللہ بن عباس نے لکھے ہے. میں اپنی آنکھاں نہ یہ آیتاں پڑھ کے آیا. اور آیتاں کی نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم. قرآن کا ہے اینا شاید دا ڈرام بھی مٹھا نہیں جنہ قرآن تو مٹھا. اللہ دے نے تسی فیل پاس دیاں گلاں کر دے ہو. آؤ قرآن سنیے صحابہ دی شان. فرمایا والسابقون الاولون اولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لہم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا. فرمایا ذالک الفوز العظیم. نعرہ تکبیر. مولانا یوسف مسروری زندہ. آئیے آئیے میرے کون نبی دے صحابہ نے اے شگردی جنہاں نے پیارے دی کی تھی. ترجمہ ہو جائے ترجمہ. اے شگردی جنہاں نے پیارے دی کی تھی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی او غاراں دے ساتھی مزاراں دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ پلاسی قسم خدا دی جہنم نو جاسی. آئیے حضرت عبداللہ بن مسعود قید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ نے پوری کائنات دے دلان چے چانک کے ویکھیا. چانکیا جنہیں بندے اسی ہیں نا ساڑھے دلان چ بھی رب نے چانکیا. جنہیں ٹر گئے نے انہاں دے دلان جنہاں جے ہونا ہے انہاں دے دلان چ بھی اللہ نے میں پوری کائنات دے دلان چ چانکیا. ساری کائنات دے وچوں مینوں دل پسند آیا تے آمینہ دے لال دا آیا. میں چک کے انہوں اپنا نبی بنا دیتا ہے اپنا رسول بنا دیتا ہے. تے بعد پھر میں پوری کائنات دے بندیاں دے دلان چ چانگیا مینوں دل پسند آئے تے نبی دے صحابہ دے آئے انہاں نوں چک کے میں نبی دے وزیر بنا دیتا ہے. اللہ اللہ حق اللہ. آئیے
قرآن میں تیری عظمت تو قربان جاواں اج دا کوئی لعین کالی زبان والا بکواس کردا ہے آندا جی نبی دے صحابہ 4 پاس ہوئے باقی سارے پھر گئے معاذ اللہ مرتد ہو گئے آ ذرا غور کر توجہ میرے ول تیرے فیصلہ باد دا کوئی کالج یا سکول ہوئے او دی تعداد ہوئے 500 میں ایک گل کرنا 496 فیل ہو جان 4 پاس ہونا ٹیک کی دیتے ہوئے بولو دے صحیح ماسٹران دے وے نا ٹیچران دے وے جنہاں نو فیسان دینے اگر نبی دے صحابہ 1,44,000 نے 4 صحابہ پاس ہوئے باقی فیل ہو گئے اٹیک کی دیتے ہوئے بولو دے صحیح یار آمینہ دے لالتے ہوئے